السلام علیکم۔ حقائق ٹی وی پر خوش آمدید۔ اگر آپ نے ابھی تک حقائق ٹی وی چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کر لیں اور بیل آئیکن کا بٹن ضرور دبا دیں تاکہ آپ کو حالات حاضرہ سے متعلق دلچسپ ویڈیوز بر وقت ملتی رہیں۔ تازہ ترین خبروں سے آگاہی کے لیے ہماری ویب سائٹ وزٹ کریں www.haqaiq.com۔ ہمیں سوشل میڈیا پر فالو کریں۔ سید پیر مہر علی شاہ صاحب بر صغیر پاک و ہند کے مشہور صوفی بزرگ تھے۔ آپ کا سلسلہ نسب 36 واسطوں سے سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سے جا ملتا ہے۔ آپ رحمۃ اللہ علیہ کو مکہ سے مدینہ منورہ جاتے ہوئے وادی الحمرا کے مقام پر قیام کے دوران خواب میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی زیارت نصیب ہوئی، جس میں پیر مہر علی شاہ صاحب نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم سے کلام بھی کیا۔ اسی خواب کے بعد آپ رحمۃ اللہ علیہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں فی البدی اشعار پڑھے۔ اج سکھ متراں دی ودھیریے، کیوں دلہڑی اداس گھنیریے، لوں لوں وچ شوق چنگیریے، اج نینا لائیاں کیوں جھڑیاں۔ اج سکھ متراں دی ودھیریے، کیوں دلڑی اداس گھنیری، اج سکھ متراں دی ودھیری، کیوں دلڑی اداس گھنیری، لوں لوں وچ شوق چنگیری، اج نینا لائیاں کیوں جھڑیاں، لوں لوں وچ شوق چنگیری، اج نینا لائیاں کیوں جھڑیاں۔ مکھ چند بدر شاشانی، متھے چمکے لاٹ نورانی، مکھ چند بدر شاشانی، متھے چمکے لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیں ہن مد بھریاں، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیں ہن مد بھریاں، دو ابرو قوس مثال دی سن
जैतूनों के में जा देती। हकाइक टीवी की वीडियो देखने का शुक्रिया। अगर आपको ये वीडियो पसंद आई है तो इसे लाइक और अपने दोस्तों से ज़रूर शेयर करें। कमेंट बॉक्स पर अपनी राय दें। अगर आप चाहते हैं कि आपके पसंदीदा मौजू पर वीडियो बने तो हमें ज़रूर आगाह कीजिएगा। अपना और अपने प्यारों का ख्याल रखिएगा। अल्लाह हाफिज़।